پسند آیا ماں جی؟ پسند ہے، اچھی۔ بالکل۔ تے بھین بھراواں دا وی ووٹ چاہیدا کہ تسیں دسنا وا کہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھرا ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ تے اج دا ولاگ کردے شروع۔ تے الحمدللہ جیہڑا کل کھیتاں دے وچوں سبزی لیاندی سی نا، تے اج میں بنان لگی ہاں شام دی روٹین۔ تے انشاءاللہ میں جو وی روٹین ہوئے گی، میں اپنے بھین بھراواں نال شیئر کراں گی۔ تے جیہڑا ہن ٹماٹر تھوڑا جیہا نا خراب سیگا، تے اس لئی ایہنوں میں ہن نا کٹ لینی آں تاکہ نا گلیا ہویا ٹماٹر نہ استعمال کریے۔ تے ہن ٹماٹر جیہڑا ہیگا صاف، ایہنوں ہن اس طرح دے تاکہ سبزی وغیرہ دھو کے فیر شام دی کھانا شانا بنانا شروع کر دیں۔ کدو تے پیاز نا میں کٹ لئے تے ٹماٹر رہندے تے ہن دھو کے کٹنی۔ الحمدللہ سبزی میں کٹ کے نا دھو کے تے ہر چیز میں کول رکھ لئی ہے تے ہن میں ہن سالن بنانا شروع کردی ہاں۔ تے ہانڈی میں اوپر چلھے تے رکھ دتی تے ہن آئل پاؤندی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ ٹھنڈی ٹھنڈی ہوا وی چلن ڈئی تے اگ وی جیہڑی نا فل بلن ڈئی۔ پھوکا مارن دی وی چلھے چ ضرورت نہیں۔ اماں جی نوں نا شوگر ہے تے بھجے ہوئے کالے نا چنے کھا رہے آ تے صلح ہی نہیں ماری میرے نال۔ اس لئی منہ تھوڑا تھوڑا نا انج انج ایداں ہو رہیا۔ سونف جیہڑے نے میں پرات دے وچ پا کے نا چھاں تے رکھے ہوئے آ۔ اک دو دن دے وچ نا دیکھیو کہ خشک ہو جانے آ تے فیر اسیں ایہناں نوں ڈبے دے وچ پا کے نا ایہناں دے دانے جیہے کر کے الگ، ایہناں ڈنڈیاں جیہڑیاں اوہ سٹ دینیاں، اوہ استعمال دیاں نہیں ہیگیاں۔ سونف جیہڑی ہے نا وزن وی کم کردی ہے تے بچیاں دے جدوں پیٹ چھوٹے ہوندا، درد کردا ہوندا نا، اس ٹائم تے ماں جیہڑے ایہنوں نا آودے منہ دے وچ نا تھوڑا رگڑ کے اس توں بعد کپڑے دے اوپر پا کے نا تے کپڑے نوں نچوڑ کے چمچی دے اوپر تے اس توں بعد فیر بچے نوں پلاندی تے بچے دا پیٹ جیہڑا نا ٹھیک ہو جاندا وا۔ تے ایہہ نا سونف نظر واسطے وی صحیح ہے تے ویسے ہوندی تے بہت گرم آ تے پر نا تھوڑی جیہی مطلب کہ استعمال کرنی چاہیدی ہے۔ تے اسیں نا چاہ چوہ واسطے استعمال کراں گے، ویسے کھان تے نہیں ہیگی۔ پچھے ہو جا، فیر ڈر کے۔ لکڑاں جیہڑیاں نا چلھے چ ختم ہو گئیاں سی، میں کہیا تھوڑی لکڑاں زیادہ لگاؤں گی نا تے فیر اس واسطے اگ زیادہ بلے گی تے ہانڈی چھیتی بن۔ پیاز جیہڑے نے براؤن ہو گئے تے ہن ادرک، لہسن تے ہری مرچ جیہڑی میں کنڈی چ کٹ لئی سی، وچ پا دتی۔ ماشاءاللہ، جداں ہی ادرک، لہسن تے ہری مرچاں وچ پائیاں نے، اینی مزے دی خوشبو آئی نا، دل کر رہیا سی میں ایداں ہی مصالحہ کڈھ کے کھا۔ مصالحہ جیہڑا نا میرا فرائی ہو گیا وا تے ہن وچ مصالحہ، نمک پا دتا، ہلدی، لال مرچ۔ ماشاءاللہ جی، کنا مزیدار جیہڑا مصالحہ جیہڑا تیار ہو گیا وا تے ہن وچ پانے آں سبزی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تے جی الحمدللہ ہانڈی جیہڑی نا تیار ہو گئی ہے تے کرنی سی تہاڈے نال شام the routine پوری، تے پر کی ہے کہ ہانڈی نوں جیہڑی نا دیر ہو گئی ہے تے چلھا دیکھ لو کہ کولیاں نال دیکھ بھریا پیا وا۔ تے ہانڈی بس پتہ نہیں کیوں اینی لیٹ پکی ہے۔ بسم اللہ الرحمن۔ نالے ہانڈی جیہڑی ساڈی ہیگی نا موٹی تھوڑی چادر دے وچ آ، تاں کر کے نا تھوڑی دیر نال ہر چیز پکدی۔ ماشاءاللہ دیکھو سالن جیہڑا بھجواں جیہا تیار ہو گیا۔ تھوڑی جیہی نا اسیں شوربا جداں ہوندا اس طریقے نال رکھیا، کیونکہ نا سانوں پسند بہت زیادہ وا۔ تے اوداں بالکل خشک وی سانوں نا سبزی جیہڑی پسند، مطلب کہ اچھی نہیں لگدی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ سالن وی تیار ہو گیا، روٹی وی ہو گئی اے۔ ہن کھانا جس طرح بسم اللہ کردے کھانے تے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماں جی، بسم اللہ پڑھو۔ ماں جی، سالن کداں دا بنیا؟ ودھیا۔ پسند آیا؟ پسند آیا، ودھیا۔ ماشاءاللہ جی، چلو محنت جیہڑی ایہہ کیتی نا، اماں جی نوں پسند آ گئی۔ ایہی بہت، جیہڑی تھکاوٹ وغیرہ ہوندی نا، اوہ بندے دی ایں شو منتر ہو جاندی۔ اسیں ہن جا رہے آں سبزی منڈی تے اوتھے جا کے اپنے بھین بھراواں نال شیئر کراں گے۔ الحمدللہ اسیں اپنے گھر پہنچ گئے آں تے گھر دے سامنے نا نم آ تے اینا ماکھی اپر اڈیا ہویا نا، بڑی مشکل نال اسیں گھر پہنچے آں۔ میں نا دوسرا اسیں پہلے گئے آں بازار، بازاروں پتا کیتا پیازاں the rate تے 360 روپے دے نا 5 کلو پیاز دے رہے سیگے۔ تے اوہی ریٹ جا کے نا اسیں منڈی چوں پتا کیتا تے منڈی چوں سانوں نا 230 روپے دے نا 5 کلو پیاز ملے۔ منڈی چ نا سستے مل گئے۔ تے ہن نا میں پیاز دیکھ لینی آں، کیونکہ بنھ کے نال دتے تے ہن دیکھ لیں وچ کوئی خراب تے نہیں ہیگا۔ بس جیہڑے آہ والے دو پیاز نیں، ایہہ بس خراب آ، باقی سارے ماشاءاللہ سوہنے پیاز آ۔ دیکھو کنے خوبصورت پیاز آ، بڑے بڑے وی آ تے صاف ستھرے وی آ۔ تے وچ کوئی اک ادھا تے کانا خراب جیہڑا نا نکلدا ای۔ جیہڑا میں بھیہ کے رکھ لیا وا تے ہن رہ گیا ونڈو نوں نا، فائنل جیہڑا کم ہو گیا وا۔ تے ہن ایہنوں میں پوچا لا کے رنگ برنگا کروں گی، کیونکہ صرف اک میری انگیٹھی جیہڑی رہ گئی اے رنگ کرن والی۔ کچن وی میرا رنگ برنگا ہو گیا، اس توں علاوہ میرا جیہڑا چلھا ایہہ وی رنگ برنگا ہو گیا۔ ہن میں چلھا جیہڑا پہلے ادھرلی سائیڈ تے رکھیا سی، ہن میں ادھرلی سائیڈ تے رکھ دتا تاکہ ایہنوں میں استعمال کروں گی۔ آہ کیہڑی سی؟ ایہہ ہیگی اے ٹڈی، مینوں لگیا کہ ایہہ ڈڈو سی۔ چلو ہن لگانا شروع کردے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ پوچا لا کے نا جیہڑی انگیٹھی کنی خوبصورت ہو گئی ماشاءاللہ۔ تے باقی نا ہن میں ایہدے نال ہی جدے خشک ہونا، اونی دیر چ میں رنگ جیہڑا نا مکس کر کے رکھ لیندی آں، کیونکہ ایہدے پانی پا کے رکھیا سی، پانی خشک ہو گیا۔ تے ہن میں دوبارہ ایہدے چ رنگ شنگ پا کے پانی پا دینی آں، فیر ایہہ اونی دیر فیر خشک ہو جانا، فیر میں ایہنوں رنگ کرنا شروع کروں گی ماشاءاللہ، انشاءاللہ۔ تے دوسرے نمبر میں سوچ رہی کہ آہ رنگ جیہڑا نا تھوڑا ہلکا ہو گیا، ایہنوں وی میں کر دوں گی نیلے رنگ۔ رنگ دیکھو سارے ایہناں چ ادھی ادھی کولیاں پانی دیاں بھریاں ہوئیاں سی، رنگ رنگ مکس کیتا ہویا سی، ساریاں نا خشک ہو گئیاں تے ایہناں چ ہن مٹی آ گئی۔ الحمدللہ انگیٹھی نوں اسیں پوچا وی لا لیا، پوچا خشک ہو گیا۔ اس توں بعد نا رنگ کرنے شروع کرتے تے اماں جی جداں جداں سانوں دسن ڈئے کہ آہ رنگ کرو، اوسے طریقے نال اسیں رنگ کر رہے ہاں۔ جداں کہ جامنی کر لیا، اس توں بعد فیر دوسرا گاچڑی کر لیا پیلا رنگ، تے اس توں بعد ہن دوسرا کی نام اے، چونا جیہڑا سفید اے نا، ایہہ کر رہی ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جدوں اسی مکمل رنگ شنگ کر لاں گے نا، اودوں تہانوں دکھاواں گے فائنل کر کے۔ تے ہن تے ہتھ وی جیہڑے نا میرے رنگ برنگے ہو گئے، دوسرا انگیٹھی نوں رنگ برنگا کردی کردی۔ ماشاءاللہ، الحمدللہ، جیہڑا دوسرا انگیٹھی والا کم سی نا، مکمل ہو گیا وا۔ ماشاءاللہ، کنا خوبصورت لگدا اے۔ تہانوں کداں دا لگ رہیا، تسی کمنٹ کر کے ضرور دسنا وا۔ باقی رنگ شنگ کر کے اس توں بعد میں ہتھ وی دھو لیا، ہتھ تے کنا رنگ لگا سی، سارا لتھ گیا۔ چنگی طریقے نال صابن نال مل کے لایا۔ تے ماشاءاللہ ایہہ ہے کہ جیہڑا کچن جیہڑا نا میرا بہت سوہنا لگن لگ گیا۔ تے انشاءاللہ صبح نوں نا میں ایہدے وچ برتن جوڑوں گی، جداں دے وی، جیہڑے وی جوڑوں گی نا، میں تہاڈے نال شیئر کروں گی۔ تے جیہڑا رنگ شنگ کیتا نا، ہن میں اماں جی نوں بلانی آں تے اماں جی نوں دکھانی آں کہ اماں جی نوں کداں دا لگدا، پسند آندا یا نہیں آندا، اوہ اپنے بھین بھراواں نوں شیئر کروں۔ اماں جی دیکھو جی، انگیٹھی تے تسی تیار کیتی سی نا، تے جیہڑا اوپر رنگ شنگ کیتا وا، تے میں تے ماشاءاللہ اپنے ولوں تے بہت کوشش کیتی کہ اچھا بناواں، تے ہن اس توں زیادہ تے نہیں میں کر سکدی۔ تہانوں کداں دا لگیا، تسی سانوں دسو۔ اچھا۔ پسند آیا اماں جی؟ پسند ہے، اچھی ہے۔ بالکل۔ تے بھین بھراواں دا وی ووٹ چاہیدا کہ تسی دسنا وا کہ تسی ایہہ تہانوں پسند آیا کہ نہیں آیا۔ تے انگیٹھی اماں جی نے تیار کیتی ہے، ڈرائنگ وغیرہ جیہڑی اوہ میں کیتی ہے، اور یعنی کہ رنگ شنگ میں۔ بچے سی نا خشک ہو گئے سی تے ایتکی کہ جیہڑا بچیا وا نا اوہنوں میں استعمال کر لینی، کیونکہ فیر ایہہ وی خشک ہو جانا وا۔ تے جتھے جتھے رنگ لگان والا نا میں اوتھے اوتھے لگاؤں گی، کیونکہ اج جداں کہ ایتھے وی رنگ اتریا ہویا وا، باقی جتھے جتھے رنگ اترے سی اودھر میں کر لیا، ایدھر والا حصہ رہ گیا۔ ہن لال رنگ جیہڑا نا اینا کو بچیا، میں کہیا چلو ایہنوں وی نا استعمال کر لیندی آں۔ ماشاءاللہ جیہڑے رنگ ہلکے ہلکے سی نا، اوہناں نوں میں رنگ کر کے نا دوبارہ گہرے رنگ کر دتے۔ ماشاءاللہ ہن زیادہ خوبصورت لگن لگ گئے آ۔ تے ہجے وی جیہڑا رنگ بچیا وا نا ہرے رنگ دا، ایہہ میں سوچ رہی کہ جیہڑے ایہہ تنکنے جیہے بنائے نا، ایہناں نوں اوپر کر دینی تاکہ ایہہ وی نا گہرے ہو جان گے تے زیادہ سوہنے لگن گے۔ جنا گہرا رنگ ہوندا نا، اونا سوہنا لگدا۔ ایدھر پچھلی سائیڈ توں میں ایتھے کیتا نا گہرا رنگ تے کنا سوہنا لگ رہیا، تے ایدھرلی سائیڈ توں کیتا ہویا سی پہلے دا تے ہلکا رنگ آ، اس واسطے دوبارہ کر رہی سی تاکہ نا گہرا رنگ فیر ہو جائے۔ دھپ پیندی اے نا، دھپ دی وجہ توں رنگ جیہڑا نا پھکا ہو جاندا۔ جیہڑے پھلاں دا جیہڑا سی نا رنگ جیہڑا بالکل دھپ دی وجہ توں نا پھکا ہو گیا سی، خراب ہو گیا سی، تے ہن نا دوبارہ رنگ کیتا، ماشاءاللہ زیادہ سوہنا لگن لگ گیا، گہرے رنگ جو ہو گئے، اس واسطے خوبصورتی وی آ گئی۔ تے باقی پوچا وغیرہ رنگ شنگ جیہڑے کیتے اوہ وی تہاڈے نال شیئر کیتے، چھوٹے موٹے کم، تے شام the routine وی تہاڈے نال شیئر کیتی اے۔ تے تہانوں ساڈی روٹین کداں دی لگی، تسی سانوں کمنٹ کر کے ضرور دسنا میرے بھین بھراواں نے۔ تے اج دے ولاگ دا میں ایتھے اینڈ کروں گی۔ امید کردی میرے بھین بھراواں نوں ساڈا اج دا ولاگ پسند آیا ہووے گا۔ تاں ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ۔